میں تہاڈے کولوں ایہہ گل پچھنا چاہنا، سننا چاہنا وی میں تے واں بچہ تے بچیاں والیاں کچیاں گلاں کرنا۔ تسیں سیانے وڈیرے عمر ہنڈھا کے ایس سٹیج دے اتے پہنچے او۔ جی۔ اوہ ساڈے ایانیاں دیاں گلاں سن کے تہانوں کی کوئی اچھا لگا یا سانوں کی آکھو گے وچ کوئی گل ماڑی اسیں کردے ہوئیے یا کوئی؟ نہیں جی، گل ماڑی کوئی نہیں کردے۔ جی۔ گل بڑیاں بہترین تے بڑیاں مزیدار تے بڑیاں سبق انگیز۔ جی، جی، جی۔ جنہوں سبق جی، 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 جی۔ اوہناں نوں سنی دا اور اوہ اپنے ذہن چ لیائی دا تے اوہناں نوں کنا کنا چر فیر چتھدے رہی دا۔ اچھا، اچھا، مہربانی جی۔ ہاں جی، مہربانی۔ چتھدے رہی دا۔ جی، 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 جی۔ تے ساڈا تے اک ماحول، اک اپنی عادت ایہہ آ جی، جی، جی۔ کہ میں اک چھوٹی جیہی مثال تہانوں دے دینا۔ جی، جی۔ کہ قرآن پاک آیا اتوں۔ جی۔ اللہ تبارک تعالیٰ۔ انج ای گل۔ کاغذ کتے بنیا۔ ہاں۔ قلم کاہنے دی وڈھی۔ ہاں۔ اوہدے نال قرآن پاک لکھیا گیا۔ انج ای گل۔ لکھیا گیا۔ بالکل۔ اوہ کاغذ دی قدر، قرآن پاک تے کاغذ دے اتے آ۔ ہاں، ہاں۔ کاغذ دے اتے آ، اوہ بند آ۔ جی، جی، جی۔ اوہ کاغذ دی وی قدر کیہدے جنی ہو گئی؟ ہائے، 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 واہ، واہ۔ واہ، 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 واہ۔ کیا بات۔ گتا کتھے بنیا؟ انج ای گل بھائی، انج ای گل۔ کتھے جلد دے نال لگ گیا؟ جی، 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 جی۔ جلد دے نال لگ گیا نا؟ لگ گیا، لگ گیا۔ اچھا، تسیں صبح اٹھدے جے، قرآن پاک چکدے جے منزل کرن واسطے۔ ہاں جی، ہاں جی، ہاں جی، ہاں جی۔ اچھا، فیر اس توں بعد کپڑا کتے بنیا؟ ہاں۔ درزی نے سیتا یا گھر ای سیتا بچیاں نے۔ ہاں جی، ہاں جی۔ اوہ غلاف بن گیا۔ بن گیا۔ قرآن پاک دے الفاظ جیہڑے آ نا، ہاں، اوہ اندر نیں۔ ہاں جی، ہاں جی، ہاں جی۔ انج ای گل۔ تسیں پہلاں غلاف چک کے چمنا۔ ہاں جی، ہاں جی۔ انج ای گل، انج ای گل۔ چمنا۔ بالکل۔ یعنی مقصد میرا کہن دا، میرے گل کرن دا مقصد ایہہ آ کہ چنگیاں دے کول بہو۔ واہ، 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 واہ۔ تے چنگیاں دا ای نال چنگے چنگے ہو جاؤ۔ رلو۔ جدوں نسبت لگ جائے نا۔ رلاؤن والا تے اوہ میرا مالک آ۔ بے شک، بے شک۔ رلاؤنا اوہنے آ۔ اوہنے، اوہنے۔ پر چلو، ہن اک بھٹھے تے اٹاں نیں۔ ہاں جی، ہاں جی، ہاں جی۔ اوہ بتھیرا پسدا آ، بناؤندا آ، پکدیاں نیں۔ ہاں۔ اک غسل خانے چ لگ جاندی آ۔ ہائے، ہائے، ہائے۔ اک مسجد دے اک مسجد دے محراب نوں لگ جاندی آ۔ مسجد والی کہندی آ وی جتی اوتھے لاہ کے آویں۔ ہاں۔ جتی اوتھے لاہ کے۔ ایویں ای گل، ایویں ای گل۔ تے غسل خانے والی کہندی آ، پیریں پا کے آویں۔ بنیاں اکو بھٹھے دیاں۔ بنیاں اکو نیں۔ بناؤن والا اک آ۔ بناؤن والا اک۔ اوہ میں ایہدی گل کدی کدی نا انج اس گل نوں بنانا ہوناں۔ بابا جی ویکھو، بندے ویکھن دے وچ اکو جیہے نظر آؤندے نیں۔ جی۔ بس صاحب جی۔ جی۔ بھئی نہیں بھئی، گل ایسے طرح وی مثال دے طور دے اتے دو اکھاں نیں، اک نک اے، دو کن نیں، دو اکھاں نیں، سر، دو ہتھ، پیر، یعنی ویکھن دے وچ بندیاں دے سارے اکو جیہے۔ اکو جیہے ای سانوں نظر آؤندے نیں۔ جی ہاں۔ ویکھن دے وچ بندے سارے اکو جیہے نظر آؤندے نیں، لیکن ہوندے سارے اکو جیہے نہیں۔ نہیں۔ نسلاں دا فرق۔ ہوندا اے اوہ انج۔ پنڈ گھرانے نہیں ہوندے، گھر گھرانے ہوندے۔ بھا صاحب وی ایسے طرح وی نظر سانوں ویکھن دے وچ جی اکو جیہے آؤندے نیں، لیکن ہوندے سارے اکو جیہے نہیں۔ ایتھے میاں صاحب نے پتہ کی آکھیا سی؟ اوہناں آکھیا، کچ وی منکا، لال وی منکا، اکو رنگ دوواں دا۔ آہا ہا۔ کچ وی منکا لال وی منکا۔ تے لال وی منکا، اکو رنگ دوواں دا۔ پر جد صرافاں اگے جاون تے فرق ہزار کوہواں دا۔